یاد رکھیا جے جس جگہ تے جس بندے دی جڑی شے پئی ہوئے انہوں چکنا نہیں، وہ ساڈی نہیں، وہ ساڈی نہیں ہے، جنہیں انہوں ہاتھ لایا وہ پھسیا۔ وہ پھر کرو اعلان اگے فقہی مسائل بڑی وسعت دے نال تے زاویے نے جگہ جگہ لبو کیڑا بندہ ہے، کنوں دینا ہے، کیویں دینا ہے، آخر پھر آ جا کے اللہ دے گھر نوں او دینا دا اصالے ثواب کرنا ہے، نہیں تے روزے اشر روزے اشر وامتاز الیوم جو حل مجرمین آج علیحدہ علیحدہ ہو جو مجرم ہو جس دن کانا مقدار ہو 50,000 سنتین لوگوں جدو 50,000 سال دا دن ہوئے گا، اس دن کوئی کسے دا نہیں بندہ ہوئے گا، کسے نال وفا نہیں کیتی، اے دنیا پہ اعتباری نہ محبوب ریا کوئی تھے تے نہ کسے دی سرداری تے کسے تے پیر نہ لگے تے سب ٹر گئے وارو واری آزم تے اے دل نہ لاویں نہیں تاروں سے جان دے اے نہیں تاروں سے جان دے ایتھے تے ڈنڈی مارنی سوکھی ہے، پینا دی وراثت کھانی سوکھی ہے، ایتھے تے مار کے کئی کلے زمینہ مربیاں دے مربے پینا دی جائیداد وراثت لوگ ایسی ہضم کر دے نے ڈکار نہیں مار دے، ایتھے تے لوگاں دے نال 2 نمبری کرنی سوکھی ہے، ایتھے تے لوگاں دا حق مارنا سوکھا ہے، ایتھے چوریاں کر کے ڈکیٹیاں کر کے لوگاں دیاں گردناں اتار کے سارا کچھ کرنا سوکھا ہے، لیکن لوگوں جدو حشر میدان ہوئے گا، جدو حساب کتاب ہوئے گا، جدو جنتی جنت وال جا رہے ہونگے، دوزخی دوزخ وال جا رہے ہونگے، جدو کوئی کسے دا پرسان حال نہیں ہوئے گا، اس دن جدو ترکڑی تے عمل تل دے ہونگے، جدن آوازہ پہ گا آ جاؤ اپنیاں پینا دے جائیداداں تے وراثت دے حصے کھانا لے ہو، آ جاؤ اپنے پاپ نو جائیداد حصیاں پچھے قتل کرنے والے ہو، آ جاؤ اپنے پائیاں نو قتل کرنے والے ہو، آ جاؤ رات نو سننا لانا لے ہو، آ جاؤ چوریاں ڈکیٹیاں کرنا لے ہو، آ جاؤ لوکاں دے بچیاں نو شراب پلا کے خراب کرنے والے ہو، آ جاؤ سود کھانا والے ہو، آ جاؤ جوا کھیلن والے ہو، آ جاؤ حرام ذرائع دے ذریعے پیسے کٹھن و کرنے والے ہو، پھر کی ہوئے گا پھنس گئی جان شکنجے اندر تے جان ویلنے وچ کنا تے روک وے اوے اج رو محمد اوے جے اج روے تے اے جے اج روے تے منا لا ریب کتاب نے ایک وظیفہ دیتا ہے، ایک وظیفہ دیتا ہے، کنہ لوکاں کو رزق دی کمی ہوئے، جڑے بندے تنگ دست ہون رات دن پریشان رہنا لے بندے انجھے پریشان رہنا نہیں چاہیے، اللہ رزق دینا لے، پر اللہ نے ایک وظیفہ دیتا ہے، رب کائنات فرمائے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنْ لَكُمْ، اللہ فرماندہ جے شکریہ ادا کرو گے تے میں ہور دے چھڑاں گا، میں ہور دے چھڑاں گا، اینا ودا چھڑاں گا، اینا ودا چھڑاں گا، بس کفران نعمت نہیں کرنا، شکر ادا کر دے رہنا ہے، شکر ادا کر دے رہنا ہے، شکر ادا کر دے رہنا ہے، کہ میں شکر ادا کر دے رہنا ہے، میں کہ مولا ایک بندہ سوال پیا کر دائے، ایک بندہ پڑیاں عبادتاں کر دائے، پڑیاں ریاضتاں کر دائے، رات دن اللہ اللہ کر دائے، وہ ککھاں دی کلی وچ بیٹھا ہے، انہوں مکان بھی نصیب نہیں ہے، ایک بندہ شرابی زانی فاسق و فاجر ہے، وہ بندہ اللہ اللہ بھی نہیں کردہ، وہ کروڑاں عرباں دے وچ پیا کھیل دائے، مولا کی آواز آئی اللہ دی حکمت ہے، اللہ دی حکمت ہے، اللہ دی حکمت ہے، رب کائنات کسے نو رزق دے کے ازماندہ ہے، کسے کلو رزق لے کے ازماندہ ہے، کسے نو دیندہ ہے عرباں
پتی کر کے اس لیے ازماندا ہے میں ویکھاں زکات دیندا ہے کہ نہیں دیندا فطرانہ دیندا ہے کہ نہیں دیندا رشتہ داراں نو دیندا ہے کہ نہیں دیندا اے دے اگے غریب مردے نے انہاں دے پیٹ دا خیال کردا ہے کہ نہیں کردا اونوں زیادہ دے کے ازماندا ہے دوجے پاسے غریب کولوں گھٹ دے کے او دے کولوں سارا کچھ لے کے ازماندا ہے میں ویکھاں اس حال وچ وی اللہ اللہ کردا ہے کہ نہیں نمازاں پڑھدا ہے کہ نہیں مینوں یاد کردا کہ نہیں کسے نو دے کے ازماندا ہے کسے کولوں لے کے ازماندا ہے اللہ دا قرآن والا نبلونکم بشیء دا قرآن یار میں چاہتا سا کوئی سٹوری یا قصہ یا کہانی نہ شروع کراں لیکن میں دلچسپ گل بھی شروع کرنا ذرا سبحان اللہ دی آواز ہے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ بہرحال وچ آکھو سبحان اللہ سنو سنو یار خلاصہ کلام فرمایا میں تانوں آزماواں گا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ فرمایا خوف دے کے آزماواں گا جو بھوک دے کے آزماواں گا اموال دی کمی نال آزماواں گا جاناں دا نقصان کر کے فرمایا نقصان دے کے آزماواں گا پھلاں دی کمی نال آزماواں گا سمجھ چا گئی مولا جاناں جاندیاں نے آزمائش واسطے مال دی کمی آندی آزمائش واسطے بھوکاں دیاں نے آزمائش واسطے اللہ آزماندا ہے پھلاں دی کمی دے کے دولت دی کمی دے کے بھوکاں دے کے اولاد دی کمی دے کے آزماندا ہے اکھاں بند کر یار تینوں میں پھیرا لواں میں آزمانا وا اللہ فرماندا میں کیویں فرمایا چخا وچ خلیل نو بھیجنا وا تے آزمانا وا اسماعیل دی گردن تے چھری رکھوانا وا تے آزمانا وا ایوب نبی تے بیماریاں بھیجنا وا تے آزمانا وا یعقوب نبی تو یوسف دور کرنا وا تے زمانہ وا یوسف نبی نو جیل چ رکھنا وا تے زمانہ وا میں کہا مالک ہاں ہاں فرمایا محبت آزمائش منگدی ہے پیار آزمائش منگدا ہے محبت امتحان منگدی ہے محبوباں نو آزمانا وا مطلوباں نو آزمانا وا انہاں دے اتھرو تکنا وا انہاں دا سسکنا تکنا وا میں کہا مولا کیویں آزمانا وا کربلا دا میدان سامنے میں کربلا دا میدان سامنے میں علی اکبر نو حسین گھوڑے تے ہتھی بٹھا کے جدوں ٹور دینے پانی حوضے کوثر دا مالک حوضے کوثر دا مالک حوضے کوثر دا مالک اہل بیت دا شہزادہ ہے فرمایا میں ترے آیا جان لینا وا آزمانا وا حسین نے نعرہ رسالت مار کے دسیا مولا تو آزما لے میں بھی حاضر ہوں اکبر آپ ہی آئے گا تو آزما لے اصغر آ نہیں سکتا میں ہتھاں تے چک کے لے آواں گا لوکاں نو دسنا ہے تیریاں آزمائشاں اپنی تھا تے حسین تے کامیابی اپنی جگہ تے کربلا جاری ہے کربلا جاری ہے کربلا جاری ہے فلسطین دے بچیاں نو شہادت دا رتبہ ملدا ہے میں آزمانا اے پورے عالم اسلام دے ریاستاں دے جننے حکمران بے شرم بن کے بے حیا بن کے بے غیرت بن کے جڑے چپ کر کے انہاں بچیاں نو شہید ہوندیاں ویکھدے نے میں رب او تروی زمانہ میں رب